جیڑیاں گڈیاں آپے اڈیاں وہ کدے نہ چڑھن اچائیاں اوہو گڈیاں چنگیاں اڈیاں جو سائیاں آپ چڑھائیاں جو سائیاں آپ چڑھائیاں سالی بات بدن دے پائیے او پیر بنا کنڈ ننگی ایک نگاہ دے مرشد ویکھے سوہ جاں تو چنگی تو سوہ جاں تو چنگی رانجا رانجا کر دینی میں رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا رانجا کر دینی میں آپے رانجا ہوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی رانجا رانجا کر دی میں آپے رانجا ہوئی رانجا مینو آکھو لوکو ہیر نیا کھو کوئی مینو ہیر نیا کھو کوئی میں نیوا نیوا میرا مرشد جا میں اچیاں دے سنگ لائی ہس کے جاواں انہاں اچیاں تو میں جننی میں انال نبھائی جننی میں انال نبھائی در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے او در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا چل دوارا ملیے چل دوارا ملیے گج گج دلا قدر نہیں میرا میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا
محل چڑھایا سائیاں او مینوں محل چڑھایا سائیاں نارو دیے کرما سڑیے نارو اڑیے قدمہ سڑیے کر کچھ صبر سدھنے بے پرواہ نال یاری لائیے پیندے نے دکھ سہنے تے پیندے نے دکھ سہنے میں میرا مرشد او چا میں میرا مرشد او چا میں میرا داتا او چا میں میرا بابا او چا میں میرا بابو او چا میں میرا صابر او چا میں میرا خواجہ او چا میں میرا مرشد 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 او چا اچیاں دے سنگ لائی صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی صدقے جاواں انہاں اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی او میرے سونیا سائیاں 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 کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم کرم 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 کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم مرشد سائیاں تیرے قدم چمن میں آیا مینوں سائیاں دین بدھائیاں تیرے قدم چمن میں آیا مینوں سائیاں دین بدھائیاں تیرے قدم چمن میں آیا کر کرم کرم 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 کر کرم کرم